آپ تشریف فرمانے آن والا کہ دوروں کسے پینڈی چونا ایک بدوی نبی علیہ السلام دے کول آیا تے آکے عرض کر دے اللہ دے پیارے نبی جی منوں کو خیر والی گل دسو پلائی والی بات دسو میں اپنی زبان تو ادا کر دارا اسی تے خیر نہ جا کے پوچھنے نا علماء کرام کو لو حضرت صاحب کو انجدہ وظیفہ دسو نال دے دی دکان دا تھڑا کوئی نہ چڑھے تے جیڑا آئے سدھا ساڑے والا آئے اے جناب انجدہ تویز دیو بھئی ادھر دا رخ کوئی نہ کرے منہ کوئی نہ کرے جیڑا آئے ساڑھے کو لائے کیوں دی وجہ ہے وے کہ ساڑھی نظر دنیا تے وے اور اونا دی نظر رب دے جنت دے سی رب دے جنت دے حضور کوئی ایسی گال دسو آمینہ دے لال علیہ السلام حدیث پاک دے اندر موجود ہے نبی پاک علیہ السلام نے این جودہ ہاتھ اپنے مبارک ہاتھ دے اندر پکڑ لیا چوک آزم والیو اردہ گرتو آن والیو پروانیوں قرآن دیو یار آج جیسی کسے پیر صاحب نال مسافہ کر لئیے حضرت صاحب نال مولانا صاحب نال شیخ صاحب نال اسی مسافہ کر لئیے اپنا ہاتھ چھپا چھپا کے رکھنے سنبھال کے رکھنے فلاں حضرت صاحب دے ہاتھ نہ لگا فلاں پیر صاحب دے ہاتھ نہ میرا ہاتھ لگا اور یاروں نہ دی قسمت نصیبان دے کیا کہنے جنہ دا ہاتھ آمینہ دے لال دے ہاتھ ویچے صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام آپ دے مبارک ہاتھ دے اندر اودا ہاتھ تے نبی پاک علیہ السلام تربیت فرمان لگے نے آپ سبق دین لگے نے آپ فرمان دینے پڑھ سبحان اللہ تسی نہ بولے آدھے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اے پیارے پیغمبر علیہ السلام کو لو سبق لے کے درس لے کے تے چلا گیا جا کے نا تھوڑی دیر بعد پھر واپس آیا ان بندہ ہے تے لالچی ہے نا کسے نو لالچ دنیا دے کسے نو لالچ پیسے دے کسے نو لالچ کاروبار دے صدقے جاں اونا نو لالچ جنت دے تے تو انو بھی ہے کہ کوئی نا اولی اولی بول جی میں تو اڈا آجے لئیا چھڑن نو جی نہیں کردہ چوک آزم چھڑن نو جی نہیں کردہ دعا کرو اللہ سانو سارے آنو جنت بھی کٹھیاں فرما دے پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نبی پاک علیہ السلام دے کول دوبارہ آیا آکے ہن گالے دی بھی سن والی ہے آکے عرض کردہ سونیوں سبحان اللہ ایدہ مانا ہے اللہ پاکے اللہ پاکے الحمدللہ ساریاں تعریفاں اللہ لینے لا الہ الا اللہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں اللہ اکبر اللہ سب نالو وڈائے تے سونیوں اے سارا کوئی تے اللہ واسطے ہو گیا تے بچوں منوں کی لب ہے سبحان لالچی ہے نا بندہ لالچی ہے آقا سونے ہوئے تے سارا کچھ اللہ واسطے پاکیاں اللہ واسطے عبادتاں اللہ واسطے ریاضتاں اللہ واسطے بڑھائیاں اللہ واسطے کبریائیاں اللہ واسطے تے سونے ہو مینوں کی لبا تے نبی پاک دا فرمانے گرامی سنن والا آپ فرمان دینے جدوں تو آکھیں گا سبحان اللہ
اللہ پاک اللہ ذوالجلال فرمان گے تو سچا کیا واقعی میں پاک ہاں تو آکھیں گا ساریاں تعریفاں اللہ لے اللہ فرمان گے سچ کہن دے ہیں واقعی تعریفاں میرے لے تو آکھیں گا کوئی عبادت دے لائق نہیں اللہ تو علاوہ اللہ فرمان گے سچا کہ واقعی میرے تو عبادت دے لائق میرے تو علاوہ کوئی نہیں تو آکھیں گا اللہ اکبر اللہ سب نالو وڈا اللہ فرمان گے واقعی میں سب نالو وڈا میں سچ کہہ رہا ہے تے ہن تو کہہ کی اللہم اغفر لی اے پلے بن کے لے جو چوک آزم والے ہو اینا پروگرام اندر اینا جلسیاں دے اندر اینا دروس قرآن دے اندر این محافل تے مجالس جو کچھ لے کے جایا کرو آپ فرمان دے نے ہون تو آکھے گا نا اللہم اغفر لی اللہ منو بخش دے اللہ فرمان گے جا میں تینوں بخش دیتا ہے سبحان اللہ تو آکھیں گا اللہم ارحمنی اللہ میرے تے رحم فرما دے اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا تو آکھیں گا اللہم ارزقنی اللہ مینوں رزق عطا فرما دے اللہ فرمان گے جا میں تینوں رزق عطا فرما دیتا اے جیڑیاں گلاں میرے پاک پیغمبر علیہ السلام نے دسیاں نے اس صحابی واسطے خاص نہیں تیرے میرے واسطے بھی ہے نے اپنیاں زباناں نو سونے ہو اللہ دے ذکر نال تر رکھن دی کوشش کریا کرو تے سمجھئے جڑی گل میں عرض کرنا چاہنا سارا جہان عارضی ہے آسمان دیاں بلندیاں عارضی نے زمین دیاں گہرائیاں عارضی نے آسمان تے چمک دے ستارے دی روشنی عارضی ہے چاند سورج دی آمد و رفت دا نظام عارضی ہے سدا رہن والی ذات کیڑی ہے فرمایا ہو والاولو والآخرو والظاہر والباطن وہو بکل شیء علیم اس ذات دی ابتدا بھی کوئی نہیں انتہا بھی کوئی نہیں او دا یوم ولادت بھی کوئی نہیں او دا یوم وفات بھی کوئی نہیں او دی ابتدا بھی کوئی نہیں او دی انتہا بھی کوئی نہیں او ہمیشہ تو ہیں انہیں ہمیشہ قائم تے دائم رہنا اور میں قربان جاواں اللہ ذوالجلال دے قرآن نے ایک ایک گل کھول کھول کے سمجھا دیتی شرط اے وے کہ بندہ سمجھن دی کوشش کرے ساڑی نظر دنیا تو ہٹ گئے کہ تے اللہ ذوالجلال دے جنت تک پہنچ جائے ایدے نالو وڈی خوش نصیبی کوئی نہیں دعا کرے کر نال کوشش بھی کرے کر تے نال اپنے کردہ ماحول بھی دینی بنان دی کوشش کرے کر ایک کردے اندر نا ماں چلے چ لکڑیاں بالن رہی ہے تے کول نکا جا بیٹا بیٹھا تے بچے دیاں اکھاں چو آنسو آ رہے نے بچہ رون لگ پیا ماں کہنے لگی بیٹا کی وجہ کیوں پریشان ہے کیوں رونا پیا کہنے لگا امی جہنم تو بڑا ڈر لگ دا ہے امی جہنم تو بڑا ڈر لگ دا ہے ماں اے تے اونا کران دی گالے نا جنہ کران دی تربیت دے اندر قرآن و حدیث شامل ہے پتہ کہ رب دے دربار چساں جانا ہے ماں کہن لگی میرے بیٹے توں تے اجے معصوم بچہ والا تینو جہنم تے جہنم دی آگ دی کا دی فکر بچہ رو کے کہن لگا امی
جیڑا طریقہ چلہ بن لگیا تو اختیار کیتا پہلا نکیاں نکیاں لکڑیاں چلے چ رکھنی ہے اونا لکڑیاں نو اگ لانی ہے پھر اونا دے اتے بڑیاں تے موٹیاں لکڑاں رکھنی ہے تاکہ پہلا چھوٹیاں لکڑاں نو اگ لگے پھر بڑیاں لکڑاں نو اچھا آسانی نال اگ چھو لوے امی ڈر تاں لگ دا بیا جیڑی ترتیب تو رکھیے جے کتے رب نے بھی جہنم چ اے ترتیب رکھی تے ڈر لگ دا کتے پہلا ساڑی واری نہ آ جائے ڈر لگ دا پیا کتے ساڑی واری پہلے نہ آ جائے رب دا واسطہ دے اے گل زین اندر بٹھا لو اساں اپنے مالک دے سامنے پیش ہونا تے زندگی دے سادہ حساب و کتاب دینا اے زندگی عارضی ہے اے جہان عارضی ہے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا ہر جی نے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا کیڑا جڑا دنیا تے آیا تے صدا بیریا ہوئے کیڑا جڑا دنیا تے آیا تے انہوں فنا نہ ہوئے کیڑا جڑا دنیا تے آیا تے صدا ایتھے ہی رہن واسطے آیا ہوئے نہیں ایتھے جڑا بھی آیا سونے واپس جان واسطے آیا نبی ولی ہو رہا عالم فاضل دے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے جا قبری کتنی ڈیرے چار دہاڑے کوئل واسا چار دہاڑے کوئل واسا تے آخر اے تو جانا کر کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹھکانا تے نسیاں بجیاں موت نہ چھوڑے نسیاں بجیاں موت نہ چھوڑے تے جتے ہو وہ گیرے پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے انجام کیے فرمایا کل نفس ذائقۃ الموت ہر جی نے موت دا ذائقہ چکھنا اور ایک کہنے والے کہیا الموت قدحن کل نفس شاربوہا الموت قدحن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا اور بندیا موت ایسا پیالہ جیڑا ہر ایک
نے پی کے ہی رہنا ہے، اے دے تو بغیر گزارا نہیں تے اے دے تو بغیر چھٹکارا نہیں۔ تے سونیا قبر ایسا دروازہ ہے کہ جس دروازے جو ہر ایک نے لنگنا، امیر تے تاں بھی، غریب تے تاں بھی، آلہ تے تاں بھی، ادنا تے تاں بھی، حاکم تے تد بھی، محکوم تے تاں بھی، رائی تے تاں بھی، رعایا تے تاں بھی، جیڑا اس دنیا تے آیا اے تے فنا دا کارے۔ اور اسے واسطے قرآن نے آکھیا، اللہ ذوالجلال فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک۔ ساڑیاں سوچاں بدل گئیاں، ساڑے سوچاں دے زاویے بدل گیا، ساڑے سوچاں دے انداز بدل گیا۔ اسیں تے دنیا نال دل لگا کے ساڑی سوچ کیے انہیں ہم مال آنا چاہیے دا، دنیا دا پیسہ آنا چاہیے دا، حلال آ جاتے تام پرواہ نہیں، حرام آ جاتے تام پرواہ نہیں، چوری دا آ جاتے تام پرواہ نہیں، ڈاکے دا آ جاتے تام پرواہ نہیں، رشوت دا آ جاتے تام پرواہ نہیں، ماڑیاں غریباں یتیماں دا مال آ جاتے تام پرواہ نہیں۔ ویا جیڑے مال تے مان تے فخر کردہ پھرنا نا، ایک گل میں رب دا واسطہ دے کے کہنا چاہتے بزرگانوں میں مخاطباں، کل کوئی یہ نہ آکھے رب دے دربار اندر کہ ساڑھے تک تے تیرا پیغام پہنچایا نہ گیا، تے ساڑھے تک تیرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان نہ آیا۔ نبی پاک علیہ السلام دا فرمان سامنے رکھو، اللہ ذوالجلال دا پیغام سامنے رکھو۔ اسی پتران دی محبت اندر آکے، بیٹیاں دے پیار اندر آکے، پیار تے کنوں نہیں کہ بیٹیاں نال پیار، بیٹیاں نال پیار، تے اسی اپنے بیٹیاں دی محبت اندر آکے تے بیٹیاں دا حق مار کے دنیا تو چلا گیا۔ اے بابے نے سارے پترانوں اکٹھیاں کیتا، آندہ میرے کولو جلدی جلدی انگوٹھے لگوا لو، میرے جیوندیاں کارخانے اپنے نام کروا لو، فیکٹریاں اپنے نامے لوا لو، زمینہ مربع پلاٹ اپنے نامے لوا لو، میرے مرن تو بات توڑیاں پہنا نے وچو حق لے جانا۔ ہائے اللہ میری توبہ، میں من لینا اینا بیچاریاں بیٹیاں دا ہاتھ شاید تیرے گریبان تک نہ پہنچ سکے، قانون تک نہ پہنچ سکے، پر قیامت دا دن ہوئے گا رب دا واسطہ ہی پتران دی محبت دے اندر آکے اپنی قبر نہ کالی کر جائیں، پتران دے پیار وچ آکے اپنی آخرت برباد نہ کر جائیں۔ اگر بیٹیاں دا حق بیٹیاں دے کھاتے پا کے جائیں گا، قیامت دا دن ہوئے گا، گریبان تیرا ہوئے گا تے ہاتھ تیریاں بیٹیاں دا ہوئے گا۔ اے ناک ہی پتہ نہیں سی مسئلے دا لگا، گریبان تیرا اور اینا بچیاں تے اولاداں پیچھے۔ ایک دوست نے گال سنائی کہ ایک باپ کئی مربعہ دا مالک تے جاندیا سارے مربع پتران دے نالو آ گیا، تیاں نو محروم کر گیا۔ بعد دے اندر او دے منڈیاں نو سمجھایا، او دے دوستاں ساتھیوں نے کہو تو اڈا پیو ایک غلطی کر گیا تے قبر چے صاحبوں نو دینا پینا، تیاں دا حق مار کے پتران دے کھاتے پا گیا، تے اپنے پیو تے رحم کرو، ایک غلطی او کر گیا تے تسی نہ کرو، حساب کر کے تے اپنی پہنا نو زمینہ چو حصہ دے دیو۔ تے جواب پتہ کی سی؟ انہیں پیو جانے تے فرشتے جانن، سانو کی لوڑ۔ اینا پترہ پیچھے، اینا اولادہ پیچھے، اپنی آخرت برباد اسی کرنے ہیں۔ دعا کرو اللہ ساڑھے حال تے رحم فرما۔ میرے بھائی میرے برادر، عارضی جہان عارضی دنیا، اللہ دے دربار اندر جواب تے حساب تینوں مینوں چکانا پینا۔ رب دے دربار دے اندر سوال ساڑھے توڑے کولوں کیتا جانا۔ اس واسطے دوستو غور کرے آجے، زندگی آخرت دی زندگی، ساڑھی نظر بس دنیا تے مال تے، حالانکہ میرے تے توڑے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا بندے دا مال صرف 3 قسم دا سونےو کیڑا آپ فرماندے نے کھا لیا تے کھا کے ہضم کر لیا پہن لیا تے پہن کے پرانا کر لیا تے نمبر 3 جڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا آئی مال اصل تیرا جڑا اللہ دے راہ وچ خرچ کر لیا ہن نبی پاک علیہ السلام نے شرط بھی نال لگائے آپ فرماندے نے کھا لیا تے کھا کے ہضم کر لیا پہن لیا تے پہن کے پرانا کر لیا یعنی کھانا بھی شرط ہے تے ہضم کرنا بھی شرط ہے لباس پہننا بھی شرط ہے تے پہن کے پرانا کرنا بھی شرط ہے کی بتائی اجڑے چرگے مرغے بٹیرے کھانا پیا پتہ نہیں اے حیضے دا سبب بنے تے موت واقعہ ہو جائے اعلیٰ قسم دے سوٹ اے فلانے ملک چو میں منگوایا میں فلانے ملک چو منگوایا تے جڑا اعلیٰ قسم دے درزی کولوں سلائی کروا کے پہنے آئے پتہ نہیں تینوں ہنڈانا بھی نصیب ہونا ہے کہ نہیں اللہ اینا چیزاں تے غور کر اپنے انداز نال ویکھیا کر ایویں لمیاں امیداں لا کے بیٹھے اور ایک صاحب دل نے بڑا نقشہ کھچیا اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا اے اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا مان دس کرنا اے والا کیڑی گل دا اوے اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا مان دس کرنا اے والا کیڑی گل دا اوے تیریاں تے ساواں بھی نہیں میریاں تے ساواں بھی نہیں تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں موت روز کار تیرے مار دیے پھیریاں اے کلا ایتھے آئیں تے کلا ایتھوں جانائیں کلا ایتھے آئیں تے کلا ایتھوں جانائیں تیاں پتاں دوستاں نہیں کام تیرے آنائیں اے جنہ لئی تو دنے راتی جنہ لئی تو دنے راتی کریں ہیرا پھیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اوے اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بولدا اوے اڈ جانا اگے چار پائی پئی چار پائی تے بے روح جسم حضرت صاحب دا پیا شیخ الحدیث صاحب پیانے علامہ صاحب پیانے مفتی صاحب پیانے خطیب صاحب پیانے جڑا ایک ایک ٹائم دے اندر ہزار ہادے لوگانو خطاب کردہ سے آج صفحہ بنیاں نے مجمع ہے وے پر خطیب بولن جوگا نہیں آج مجمع ہے وے شیخ بولن جوگا نہیں آج مجمع ہے وے ایدی زبان حرکت کرن جوگی نہیں اوے اڈ جانیں پینچی جیڑا تیرے وچ بولدا کوڈی وینی مل رہنا اے باقی خالی خول دا اوے ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں موت
موت روز گھر تیرے مار دیے پھیریاں اوے مٹی وچ دب دے نہیں تینوں رشتے داراں نے چہرہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑے یارانے اوے مٹی وچ دب دینا تینوں رشتے دارانے چہرہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑے یارانے جنہاں نال گوڑیاں نے یاریاں اے تیریاں اے جنہاں نال گوڑیاں نے یاریاں اے تیریاں قبر نو اوڈی کا روز رہندیاں نے تیریاں انج سونے موت سر تے منڈلا رہی ہے اور قرآن کہہ رہا اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون فرمایا لوگو اے گل نو سامنے رکھو جڑی موت کولو نس دے پھر دیو جڑی موت کولو چھپ دے پھر دیو اللہ دی قسم موت دا وقت مقرر ہے موت دی جگہ بھی مقرر ہے بلکہ میں تے اس طرح کہا کرنا وا موت جدوں آ جاندی ہے موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے موت نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے موت نو کسے دی جوانی تے ترس نہیں آؤندا موت نو کسے دے بڑھاپے تے ترس نہیں آؤندا موت نو کسے ماں دا غم وے کے ترس نہیں آؤندا موت نہیں ویندی نکے نکے بچیاں نو اجے امی دیاں بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی اینا معصوم بچیاں نو اجے ابو دیاں بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی اینا استاداں دیاں اجے جماعتاں نو بڑیاں لوڑاں نے موت نہیں ویندی اینا خطیباں دیاں اجے جماعت نو بڑیاں ضرورتاں نے موت نہیں ویندی نہ کسے دیاں لوڑاں موت نہ ویندی کسے دیاں تھوڑا موت نہیں ویندی کسے دیاں مجبوریاں ماپے روندے نے تے روندے رہ جان پہنا پرا روندے نے تے روندے رہ جان اینج گھر دے اندر چار پائی پئی ہے گھر دے ویڑے دے اندر چار پائی پئی ہے ڈاکٹراں نے لا علاج قرار دے دیتا آندے نے لے جاؤ ساڑھے کوئی دا علاج نہیں موت آہنی پنجے اور زیادہ قریب آ رہنے موت آہنی پنجے اور زیادہ نیڑے ہو رہنے اینج گھر دے اندر کوہرام مچیا چار چفیرے رشتے دار کھڑے نے تیرے نال مرن جیوں دیاں قسم چکن والے آج بے بس ہو کے کھڑے نے بے کس ہو کے کھڑے نے اینج ماں اپنے بیٹے دے سرانے بیٹھی ہے تے نالے زاروں کے تاراں صبح آ رہی ہے تے نال آندی ہے میرا لال اجے تے میریاں محنتاں دا مول بھی نہیں مڑیا میں تینوں جوانیاں مان دیاں ویکھنا چاندی سا یار پتا جنا جنا ماپیاں دی زندگی اندر بیٹیاں بیٹے ٹر جان اونا ماپیاں دی کمر دوری ہو جاندی ہے اونا ماپیاں دی زندگی اجیرن ہو جاندی ہے پہنا پراواں دی کمر دوری ہو جاندی ہے نظام رب العالمین دا پچھلے دنوں ایک خبر سی کروں باپ برات لے کے گیا اپنے بیٹے دی پوچھیا کرو اونا کولوں جنہاں رب العالمین نے اینا امتحانہ چو گزارے ہے باپ اپنے بیٹے دی برات لے کے گیا برات پہنچی
اسٹیج تے بیٹھے نے، نکاح دیاں تیاریاں ہو رہی نے، کارماں انتظار کر رہی ہے، میرے بیٹے دی دلہن آئے گی، میں اپنے چاہ پورے کران گی۔ پہنا اپنی جگہ خوش ہو رہی نے، ویر اپنی جگہ خوش ہو رہے نے۔ نکاح تو ادھا گھنٹہ پہلا دلہانو دل دا دورہ پہ آتے اسٹیج تے ہی فوت ہو گیا۔ یار اس ماں نے بھی تے آخر زندہ رہنا ہے نا، اس باپ نے بھی تے آخر زندہ رہنا ہے نا۔ دعا کریا کر اس امتحان چلا کسے ماں باپ نو نہ پائے۔ میرے بھائی میرے برادر، موت آہنی پنجے قریب، ماں رون دیئے بھئی آن دیئے میرے بیٹے اجے تے میں اپنے چاہ بھی نہیں لا سکی۔ باپ کھڑا اکھاں چو آنسو نے، آندہ پتر جان لگیا، پیو دی کمر تے ہاتھ رکھ کے ویکھیا، تیری پیو دی کمر ٹوٹ گئی ہے، پر اپنی جگہ رون دینے بے آندے نے ماں جمعہ ویرا باوائیں پان کے ٹور گیا ہے، ویر ویران دیاں باواں ہندے نے، لیکن قرآن دا فیصلہ، رحمان دا فیصلہ فرمایا کل نفس ذائقۃ الموت۔ اینج گھر دے اندر چار پائی پئیے، موت دا پھیرا پہ گیا، ہر پاسے جتے کدی خوشیاں ہوندیاں سن، جتے کدی کہہ کے گونجیا کر دے سن، آج اس گھر وچ قیامت بپا ہو گئی ہے۔ اس گھر وچوں چیخاں تے کوکاں دیاں آوازاں بلند ہو رہی نے۔ ادا جنازہ اٹھایا گیا، کیڑی آنکھیں جدے چو آنسو نہیں نکل رہا، پتھر تو پتھر دل دیاں اکھاں بھی ڈول پئیاں نے۔ جدوں نکیاں نکیاں معصوم بیٹیاں اینجا اپنے ابو دی چار پائی دے پاوے پھڑ کے کھڑیاں ہو گئیاں، نالے روندیاں نے، نالاندیاں نے اساں ابو جی نو نہیں جان دینا، نالے چیخاں مار دیاں نے، نالے آندیاں نے اساں ابو جی نو نہیں جان دینا۔ یارے نا معصوم بیٹیاں نو کون دسے، بیٹا جان والے کدی ٹھہریا نہیں کر دے، جان والے کدی انتظار نہیں کریا کر دے، جان والے کدی رکیا نہیں کر دے۔ اللہ اللہ میرے بھائی تسی دور نہ جاؤ، میری تواڈی تے حیثیت ہی کوئی نہیں، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام تو بڑھ کے اللہ نے کائنات اندر کنو عزتاں تے عظمتاں عطا فرمائیاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نالو بڑھ کے کی دی شان تے کی دا مرتبہ زیادہ ہے۔ او ہستی کے جنانو خود اللہ ذوالجلال والاکرام نے فرمایا محبوب دنیا تے رہنا چاندے ہو تے ساڈے والوں اجازت تے جے آنا چاندے ہو تے اللہ تواڈی ملاقات دا انتظار فرما رہا ہے۔ جناب میرے مصطفیٰ مسجد نبوی دی دیوار نہ ٹیک لگائی ہے تے مختصر جا آپ نے خطبہ ارشاد فرمایا تے نبی پاک علیہ السلام فرماندے نے ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے، وہ چاہے تے دنیا تے رہ لے، چاہے تے رب نال ملاقاتاں کر لے، تے اس بندے نے اپنے رب نال ملاقات نو پسند فرما لیا۔ جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ اکھاں ڈول پئیاں، برس پئیاں، رون لگ پہ، نال دے ساتھی کہن لگے ابو بکر یار نبی پاک نے عام کسے بندے دی گل کیتی ہے تے اے دے چیڑی پریشانی آلی تے رون آلی گل کیڑی ہے؟ تے جناب ابو بکر فرماندے نے ساتھیو کیڑا بندہ جنوں اللہ موت وچ موت اندر کیڑی ہستی ہے دنیا تے جنہوں اللہ موت اندر اختیار دے وے اے تے آمنہ دے لال اپنی گل کر دینے وے۔ حضور اپنے بارے فرما رہے ہیں اور واقعہ نہیں نا، نبی علیہ السلام نے اس غم واسطے
اپنی جدائی دے صدمے نو سہن واسطے مختلف اوقات اندر صحابہ نو ذہنی طور تے دے واسطے تیار کیتا ہے. اور حضور علیہ السلام دی وفات دا غم تے صدمہ حضور نے خود فرمایا جدو بہتی پریشانی تے تکلیف آئے تے صدمہ آئے میری وفات دا غم یاد کر لیا. حضور دی وفات تو بڑا صدمہ کائنات اندر کوئی نہیں, اس تو بڑا غم دنیا دی اندر کوئی نہیں. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ نو رب العالمین نے اختیار انجنا جبریل امین تشریف لے آئے. ماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی دے حجرہ مبارک دے اندر, ماں جی دی گود مبارک دے اندر سار میرے مصطفیٰ نے رکھے آئے. اور صدیق تیرے خاندان دی عظمت دے کیا کہنے, ہجرت دا سفر ہے, چولی صدیق دیئے تے سر مصطفیٰ دا. اور آج آخرت دا سفر ہے, چولی بیٹی صدیقہ دیئے تے سر مصطفیٰ دا. ماں جی فرما دیا نے انج میری گود اندر نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنا سر مبارک رکھیا ہویا. جبریل آئے, نبی علیہ السلام نو آکے عرض کر دینے سونیو بار دروازے تے ملک الموت موجود ہے, ہار کر بغیر اجازت دے چلا جاندہ. عرش والے رب نے پابند کیتا خبردار میرے محبوب دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا. حضور اجازت دیو تے ملک الموت انتظار ویچ میرے پاک پیغمبر علیہ السلام انج سیدہ دی گود اندر اپنا سر مبارک رکھیا. سیدہ فاطمہ تشریف لے آئیاں نے انج ابا جی دی کیفیت ویکھیے. حضور نے پانی والا برتن قریب رکھیا, اپنا نبوت والا ہاتھ پہ اوندے نے, اپنے چہرہ پاک تے مل لیندے نے, پھر پانی چ پہ اوندے نے, پھر چہرہ مبارک تے مل لیندے نے. تے سیدہ ویکھے فرما دیا نے واہ کر واہ ابا, ہائے آج میرے ابو جی نو کنی بے چینی ہے, میرے ابو جی کنے پریشان ہے. تے آپ فرماندے نے فاطمہ بیٹیے نہ پریشان ہو, آج دے بعد تیرے ابو دے سارے دکھی مک جائیں گے, آج دے بعد تیرے ابو دے سارے دکھ ختم ہو جان گے. نبی پاک علیہ السلام اپنے رب نال ملاقات دی تیاری فرما رہے ہیں. سیدہ آئیاں آکے عرض کر دیا نے ابو جی انج معلوم ہوندا کوئی عرابی تہاڈی بیمار پرسی کرن واسطے آیا, دروازہ ہلدا معلوم ہوندا کوئی تہاڈا پتہ لین واسطے آیا. تے جبریل امین تے پیغام دے چکے نے مصطفیٰ نو. تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی, بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی, اے کرے یتیم جو بال آیانے آج کرن تو سانو آیا. کولو بال آیانے فاطمہ بیٹی تیرے ابو دے دروازے تے اور نہیں کوئی آیا. کون آیا؟ ماپیاں کولو بال آیانے لے جا زور لگا کے آج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بٹھاون آیا. آج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی, حسن حسین نواسے میتھوں اے جدا کراون آیا.
تے اے میری پیاری فاطمہ پتہ ہی تیرے ابا دی دے دروازے تے کون آیا اے آباد کنندائی قبران اے آباد کنندائی قبران تے کردائی شہر اجاڑا موت پیالہ پلاوے سبنا آج منو پلاون آیا اج نبی پاک نے اپنا ہاتھ مبارک بلند فرمایا اے زبان تو فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی اما جی فرما دیا نے انج کر دیا محبوب دا ہاتھ نیچے آنا شروع ہویا میں جلدی نہ محبوب دا ہاتھ مبارک پکڑ لیا میں سمجھ گئی مصطفیٰ سانو جدائیاں دے گیا نے میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گیا نے میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا میں سمجھ گئی آمنہ دے در یتیم دنیا دا سفر مکا گیا نے اج مسجد نبوی تے حجرے دے درمیان جیڑی کھڑکی ہے اس کھڑکی دے کول جا کے ماں جی آواز دے کے فرمان دیا اج مسجد نبوی کھچا کھچ صحابہ نہ پری ہے صحابہ پریشان نے اللہ دے پاک پیغمبر دی طبیعتوں تے سیدہ فرمان دیا نے وے نبی دیو صحابیو آج تو آڈے نبی تو آنو یتیم کر کے چلے گئے مصطفیٰ یتیم کر کے چلے گیا نے مدینے اندر کوہرام مچ گیا جناب فاروق اعظم جیسا جری شجاعت بہادر انسان اج مسجد نبوی دے دروازے تے کھڑے تلوار پھڑی ہے فرماندے نے جن نے اے آکھیا نبی پاک فوت ہو گیا نے میں ادھی گردن اڑا دیاں گا صحابہ جا کے جناب صدیق نو کہن لگے ابو بکر جناب عمر دی کیفیت حالت ہے آپ دوڑے دوڑے آئے انج جناب عمر دے کندے تے ہاتھ رکھیا عمر گل تے سن جناب عمر اپنی گل تے بزد نے جناب ابو بکر صدے مسجد نبوی تے منبر رسول تے آئے مختصر جا خطبہ پڑھیا تے فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت ونال فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين لوگو جڑے محمد کریم دی عبادت کر دے سن اور جان لو کہ نبی پاک دنیا تو تشریف لگانے تے جڑے اللہ دی عبادت کر دے سن اونا دا رب زندہ دے انہیں ہمیشہ ہی زندہ رہنا اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پر 3 دن تک آپ دا جست مبارک حجرہ سیدہ عائشہ دے اندر رہا تے بھلا کر میرے پاک پیغمبر علیہ السلام واسطے قبر مبارک تیار کی تی گئی تے ذرا اندازہ فرماؤ نا سیدہ فاطمہ دیاں اکھاں دے آنسو ڈھول رہنے تے فرما دیا نے یا انسو اتابت انفسکم انتحسو علی رسول اللہ التراب وے انس
کیویں تہاڈا جی کیتا تساں بھوک بھر بھر کے مٹی دے میرے ابا جی تے پا دیتے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھاڑے آئے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھاڑے آئے تے ایڈا سونا مکھڑا کیوں کر خاک وچ چھپائے وے تسیں تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کہ میں یار یارانو اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہاون ہولا چار تمامی اگوں اے جواب سناون اے فاطمہ کچھ نہیں رہ گیا واسے اساڑے تے ورت گیاں تقدیراں ہوش حواس گم ہو گیا بھول گیاں تقریراں رحمان دا فیصلہ اٹل ثابت ہویا انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون سونیو ایک ویلا آنا تو اڈیاں دشمناں ویریاں تے مخالفاں مر جانا تے احکم الحاکمین دی عدالت دی اندر پیش ہونا تے سونیو ایک وقت آنا تساں بھی اپنے اللہ دے ہاں تشریف لے جانا فیصلے قیامت نو ہونگے